السلام علیکم۔ سیانے کہندے بئی بے شرمی آن جان والی شے، بندے نوں ڈھیٹھ ہونا چاہیدا۔ سوشل میڈیا تے بندہ بندہ دانشور بنیا۔ ساڈے ایتھے پاکستان دے وچ اک ڈاکٹر آ، اوہ کسے شے نوں معافی نہیں دیندا، ہر شے تے دانشوری جھاڑی جاندا۔ بئی اوہنے اج تک نہیں سوچیا بئی میری اینی کو گل کرن نال کسے دا کنا نقصان ہو سکدا۔ سیانے کہندے آ بئی چوہا جدوں بن دے وچ کھڈ کڈھدا نا، اوہنوں نہیں پتا ہوندا بئی میری اینی کو شرارت نال پنڈاں دے پنڈ ڈب سکدے۔ سوشل میڈیا میں کہنا بئی باندر دے ہتھ ماچس والی گل۔ ہن اوہ اگلے دن ڈاکٹر کہندا کہ دواݨیاں نوں ٹیکے لگدے۔ ساڈی ایتھے تحصیل دے وچ نا رحمے شاہ توں لگ کے ماموں کائیاں، دریا راوی، پنڈاں دے پنڈ ایتھے دواݨے لگے۔ لے اسیں اج تک کسے نوں ٹیکے لاندے نہیں دیکھیا۔ اوہ دفترے بہہ کے دیکھی جاندا بئی ٹیکے لگدے۔ فیر دندیاں جیہیاں کڈھ کے کہندا اکھے میں دواݨے سستے کرا تے۔ توں بجلی دے بل سستے کرا، سوئی گیس دے بل سستے کرا، کوئی کھاداں، سپریاں، بندیاں دیاں دوائیاں، کوئی ٹریکٹر کر، تینوں آ جا کے دواݨا ہی لبھیا سستا کران واسطے۔ بئی بندہ پچھے تیرا لیگا دیگا کی زمیندارے نال؟ اکھے دواݨے نوں ٹیکے لیندے۔ توں اپنے ڈاکٹراں دیاں گلاں دس بئی کداں ایہہ لیبارٹری والیاں نال رل کے پیسے کھاندے، کداں ایہہ کمپنی والیاں نال رل کے دوائی لکھدے، کداں پرائیویٹ فیساں لیندے۔ توں زمیندارے تے آ گیا۔ اکھے سروں پیروں ننگی، لوکاں واسطے چنگی۔ ایداں دا ہی دانشور نا اک چائنا چ وی سی، کہندا سی اکھے چڑیاں دا کی فائدہ، ایہناں نوں مکا دیو۔ جدوں مک گئیاں، تھاں تھاں تے سنڈیاں پین، فیر اوہ لبھدے پھردے سی ایس جیہے دانشور نوں۔ ایداں دا ہی کوئی دانشور نا کسے پنڈ دے وچ وی سی۔ تے اس پنڈ دے وچ کوئی کملا جیہا بندہ کھجی تے چڑھ گیا، کھجی واہوا اچی سی۔ ہن اوہدے کول ہیٹھ نہ آیا جاوے، اتے روئی جاوے۔ بندے اکٹھے ہو کے کہندے، کی کریے؟ اکھے جی اوہ دانشور نوں سدو۔ دانشور آ گیا۔ اوہنے آ کے نا ایداں رسا سٹیا، اوہنوں پھڑایا، کہندا، لک نال بنھ لا۔ اوہنے بنھ لیا۔ تھلے چار پنج بندیاں نوں پھڑا کے کہندا کہ کھچو۔ بندیاں نے ماریا ہجوکا، منکے بھار آ کے ہیٹھ ڈگیا، بندہ مر گیا۔ اوہ بندے کہندے، دانشورا چنگا رہ گیا، توں تاں بندہ مارتا۔ لے اگوں پچی نہیں ہویا، بنا سوار کے کہندا، اکھے ایہدے نصیباں دی گل آ، ایہہ تاں تھاں مر گیا، نہیں تے کئی بندے کھوہ چوں میں ایداں ہی کڈھے۔